دل جان جی دے نالونا او دا نام محمد سونا دل جان جی دے نالونا او دا نام محمد سونا انج رکھے یا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی تاں سن کے انج رکھے یا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی تاں سن کے او دے ورگا بلا کوئی آنا جدا نام محمد سونا جدا نام محمد سونا کیوں بغیس پہ کر دیو شاناتے کیوں بغیس پہ کر دیو شاناتے انہوں صدے یا رب آسماناتے انہوں صدے یا رب آسماناتے جڑا فل کاندہ بنے اپرونائیں او دا نام محمد سونائیں او دا نام محمد سونائیں دن حشر دلوں کی رل ویسر نبی امتانوں اتھے بھل ویسر دن حشر دلوں کی رل ویسر نبی امتانوں اتھے بھل ویسر جن ساڑے کم اتھے آنائیں او دا نام محمد سونا او دا نام محمد سونا جی میں خاتم ہے او نبوت دا میں حسین دا خاتم منے آئے جی میں خاتم ہے او نبوت دا میں حسین دا خاتم منے آئے میں حسین دا خاتم منے آئے او دے خلق جیا او دے خلق جیا او دے خلق جیا او دے خلق جیا الیاس نہ جگتے آنائیں او دے خلق جیا او دے خلق جیا الیاس نہ جگتے آنائیں او دا نام محمد سونائیں نعرہ تکبیر شان مصطفیٰ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد ان تمام احباب دا شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا میری مراد مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے تمام ذمہ داران بالخصوص 120 جنوبی دی اس عظیم و شان کانفرنس نو سجان والی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ عالیہ اندر قبول فرما لے احباب ذی وقار میرے ذمے
جو مقامی جماعت نے موضوع لگایا وہ ہے شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس قدر شان اور مقام و مرتبہ عطا فرمایا کہ اللہ تعالیٰ نے آپ نو جڑی چیز بھی عطا کی تھی وہ بڑی اعلیٰ عطا کی تھی، بڑی شان والی عطا کی تھی۔ آپ دے اصحاب بھی اعلیٰ، آپ دی ازواج بھی اعلیٰ، آپ دی بنات بھی اعلیٰ، صحابیات بھی اعلیٰ، آپ دا خاندان بھی اعلیٰ، آپ دا شہر مکہ بھی اعلیٰ، مدینہ بھی اعلیٰ، سونے دا سونا سینہ بھی اعلیٰ، تے پاک نبی دا پاک پسینہ بھی بڑا اعلیٰ ہے۔ اللہ تعالیٰ نے جو آپ نو عطا کیتا وہ بڑا اعلیٰ عطا کیتا۔ جس طرح آپ دا خاندان بڑا اعلیٰ ہے، آپ دا مقام بڑا اعلیٰ ہے، آپ دا شان بڑا اعلیٰ ہے، اسی طرح سونے محبوب دا نام بھی بڑا اعلیٰ ہے۔ اللہ تعالیٰ نے آپ نو نام ہی بڑا چن کے عطا کیتا ہے، اور جتنے آپ نو نام عطا کیتے نے بڑے پیارے اور بڑے مٹھے تے بڑے سونے نام عطا کیتے۔ دو نام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذاتی نام نے، باقی کئی ایک آپ دے صفاتی نام نے۔ آپ دا ذاتی نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، دوسرا آپ دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ اے دو ذاتی نام نے، باقی آپ دے کئی ایک نام صفاتی نے، کچھ قرآن مجید اندر موجود نے، کچھ احادیث دے اندر موجود ہے۔ صحیح بخاری دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لی خمسۃ اسماء انا محمد صلی اللہ علیہ وسلم، انا احمد صلی اللہ علیہ وسلم، وانا الماحی صلی اللہ علیہ وسلم، الذی یمحو اللہ بہ الکفر، وانا الحاشر صلی اللہ علیہ وسلم، الذی یحشر الناس علی قدمی، وانا العاقب صلی اللہ علیہ وسلم، الذی لیس بعدہ نبی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس حدیث مبارکہ اندر اپنے بڑے سونے سونے 5 ناماں دا ذکر فرمایا۔ آؤ ذرا اس حدیث نو ہی تواڈے سامنے رکھنا ہے، یہ کو معنی مفہوم تانوں سمجھا کے اجازت چاہواں گا۔ بڑی توجہ نال ہمہ تنگوش ہو کے محبت و پیار نال تسی چند معروضات سماعت فرما لو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو میرے پیغمبر دے نامی اسم گرامی دا تذکرہ مولا کریم نے قرآن پاک اندر کیتا ہے۔ اللہ اکبر، کیا شان ہے میرے پیغمبر دا، کیا مقام ہے میرے پیغمبر دا۔ دنیا اندر تسی بڑے بڑے لیڈر ویکھے ہونگے، بڑے بڑے وزیر ویکھے ہونگے، بڑے بڑے پیر ویکھے ہونگے، سرگودے دے باسیو، تحصیل سلہ والی دے رہن والیو، میرے مسلمان بھائیو، مگر اینا چودریاں دے، اینا وڈیریاں دے، اینا وزیرہ مشیران تے پیران دے کسے تسی پڑے ہونگے نوائے وقت اخبار اندر، اینا دیاں گلہ
تسی پڑھیاں ہونگیاں دنیا دے ناول الجائی جیس دے اندر، مگر میں قربان جاواں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے تذکرے، میرے نبی دیاں شانہ، میرے نبی دا مقام و مرتبہ، میرے نبی دی عظمت تے شان تے میرے نبی دے سونے سونے نامان دا ذکر تانو لبے گا اللہ دے قرآن اندر۔ اللہ نے اپنے پاک کلام اندر میرے پیغمبر دے بڑے سونے سونے نامان دا تذکرہ فرمایا، پیارے پیارے نامان دا تذکرہ کیتا، 120 جنوبی تے رہن والے ہو، اور کیتا بھی بڑے محبت دے انداز اندر، بڑے پیار دے انداز اندر، وکھرا انداز اللہ نے اپنایا ہے۔ میں تنو آغاز اندر دسے ہے نبی پاک علیہ السلام دے 2 نام ذاتی نام نے، مگر تسی پورا قرآن پڑھ کے ویکھ لو، اللہ دے قرآن دی ایک آیت نو تلاوت کر کے ویکھو، پورے قرآن اندر تانو ایک مقام بھی ایسا نہیں لبے گا جتھے اللہ تعالیٰ نے میرے نبی نو ذاتی نام تو مخاطب کیتا ہوئے، یعنی اللہ تعالیٰ نے کتے دیا کھیا یا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے کتے دیا کھیا یا احمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ رب العالمین نے ذاتی نام تو میرے نبی نو مخاطب ہی نہیں کیتا پورے قرآن اندر، جدوں بھی مخاطب کیتا ہے ایک وکھری صفت دے نال مخاطب کیتا ہے، وکھرے انداز نال مخاطب کیتا ہے۔ اے محبت دی گل ہے، اے پیار دی گل ہے۔ تسی میرے سامنے جنہیں بیٹھے ہو اللہ اکبر ماما والے بیٹھے جے، اکثریت نال اولاداں والے بیٹھے جے، تسی اس گل نو اچھی طرح سمجھو گے اللہ تعالیٰ کسی ماں نو بیٹا عطا کرے تے ماں بڑے ذوق شوق نال اپنے بیٹے دا نام عبداللہ رکھیا، ماں نے اپنے بیٹے دا نام عبد الرحمن رکھیا ہے، مگر تسی جان دے ہو ماں جدوں اپنے بچے نو گھر بلا رہی ہوندی ہے، ہن گھر دے سین اندر بچہ کھیل رہا ہے تے ماں اپنے پتر نو بلاندی ہے، حالاں ماں دے علم اندر ہے میرے بیٹے دا نام عبداللہ ہے، میرے بیٹے دا نام عبد الرحمن ہے، مگر ماں عبداللہ کہہ کے نہیں بلاندی، ماں کہیں میرا سونا پتر ہے، میرے قریب آ جا، میرا چن ورگا بیٹا میرے قریب آ جا، میرا ہیریاں ورگا لال میرے قریب آ جا، میرا شہزادہ پتر میرے قریب آ جا۔ محبت اندر آ کے انداز بدلے جا رہے نے، محبت اندر آ کے سونے سونے نام اپنے پتر دے بلان دیئے۔ انجی کائنات دا رب میرے نبی نو جدوں بھی مخاطب کر دائے، اللہ تعالیٰ ایک وکری صفت نال مخاطب کر دینے، بڑے سونے انداز دینار ویکھیا جے توجہ کریا جے۔ نبی پاک علیہ السلام نے نا اپنے وجود اطہر دے کے چادر اڑیے، اللہ فرما دینے یا ایوہ المزمل، میرے سونے چادر اڑن والیا، میرے پیغمبر نے اپنے وجود تے کمبل اڑیا، اللہ فرما دینے یا ایوہ المدثر، میرے سونے کمبل اڑن والیا، کہتے اللہ فرما دینے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بِإذنہ و سراجا منیرا، کہتے اللہ فرما دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم علیہ ما انتم علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین میرے پیغمبر نو بڑے سونے سونے نامان مخاطب کر دینے، کتے میرے نبی نو مزمل آکھیا، کتے مدثر آکھیا، کتے میرے نبی نو شاہد آکھیا، کتے مبشر آکھیا، کتے نذیر آکھیا، کتے داعی الاللہ آکھیا، کتے سراج منیر آکھیا، کتے میرے نبی نو عزیز آکھیا، کتے میرے نبی نو حریص آکھیا، کتے میرے پیغمبر نو رؤوف آکھیا، کتے رحیم آکھیا، بڑے سونے سونے نامان مخاطب کیتا ہے، بڑے
بڑے میٹھے میٹھے ناماں نال مخاطب کیتا ہے سرگودے دے باسیا اے محبت دی گل ہے اللہ تعالیٰ دا پیار ہے میرے پیغمبر نال جویں اللہ تعالیٰ نے پوری کائنات دے لوگاں وچوں چن کے میرے نبی دی ذات دا انتخاب کیتا ہے ختم نبوت دا تاج پہنان واسطے انجی کائنات دے رب نے ساری دنیا دے ناماں دے وچوں چن کے میرے نبی دے سونے نام دا بھی انتخاب کیتا ہے سارے نبی شان والے پر وکھرا شان کملی والے دا سارے نبیاں دے نام بڑے سونے پر وکھرا نام کملی والے دا توجہ کرے آجے غور کرے آجے اگر تسی توجہ کرو تے میں توڑے سینے ٹھارا گال سنا کے وے سب نام پیارے نبیاں دے سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا ان مالو زر دی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال تے شایاں بھول ویندا زر مال تے شایاں بھول ویندا جو بنے دا غلام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تنے دیاں لیرامی وار کے تنے دیاں لیرامی کتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جھل سگیا لاوے پھر بھی تن جھل سگیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے بڑے ٹھلے ٹھلے بیٹھے آج پتہ نہیں توانوں کی ہویا ہے توجہ کرو غور کرو محبت دے نال بولیا کرو سبحان اللہ کیا کرو مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی تن جھل سگیا لاوے پھر بھی تن جھل سگیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی رات نو چھپ چھپ کے دشمن بھی رات نو لک لک کے آ سنین قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے میرا عقیدہ نوٹ کر میری محبت نوٹ کر ایویں دور دور رہ کے نہ کیا کرے من دے کوئی نہیں وہابی لوگ عظمت بیان کر دے کوئی نہیں میرا عقیدہ ویکھ اللہ دے بعد زمانے وچ
اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دا بڑا سونا نام ہے بڑا پیارا نام اللہ اکبر آقا فرما دے لی خمسط و اسما فرمایا لوگوں میرے 5 نام نے 5 نام پہلا میرے نبی دا نام آقا فرما دے نے انا محمد صلی اللہ علیہ وسلم ایک میرا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم بڑا مٹھا نام ہے میرے پیغمبر دا بڑا اچھا نام ہے میرے پیغمبر دا اس نام دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن پاک کیتا ہے 4 مقامات تے تذکرہ کیتا ہے اللہ دا قرآن سنیا جدرا پہلا مقام اللہ دے قرآن دا فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا وَالَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَآمَنُوا بِمَا نُزِّلَ عَلَى مُحَمَّدٍ وَهُوَ الْحَقُّ مِن رَبِّهِمْ اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرمان دے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرے پیغمبر دے بڑے پیارے پیارے ماشاءاللہ امیر ضلع تشریف لے آئے نے اہلاً سالن مرحبا پوری قیادت دی آمد اللہ قبول فرما لے توجہ کرے آجے غور کرے آجے میرے پیغمبر دے نام دا ذکر اللہ نے قرآن پاک کیتا ہے بڑے پیارے نام نے میرے نبی دے اے میرے نبی دا نام نا آپ دے دادا جان اور آپ دی والدہ محترمہ نے رکھے ہے نبی پاک دی ولادت بسعادت ہوئی دونہ جناب حضرات محترم نو تے سورہ نے مل کے میں نہ نہیں رکھیا میرے رب نے رکھا ہے کیونکہ نام اللہ تعالی نے میرے نبی واسطے محفوظ کیتا ہے خاص کیتا ہے اللہ اکبر حضرات محترم اے نام رکھ دیتا گیا 7ویں دن دعوت بنا لی گئی ہے تے مکے دے چودھری آگے دعوت کھان واسطے انہیں سردار عبدالمطلب تینوں مبارک آمن اللہ نے تیرے مرحوم بیٹے دی تینوں نشانی عطا کر دیتی ہے بڑا سونا لال اللہ نے عطا کیتا ہے 10 نہ اپنے پوتے دا نام کی رکھے آئی تے پر تُسی جان دے ہو چنگی طرح وہ یار پوتے سارے انہی پیارے ہوندے نے اولاداں سارے انہی محبوب ہوندیاں نے مگر اس باپ دی کیفیت نو تو چنگی طرح سمجھ سکنا ہے جدا جوان بیٹا دنیا چھڑ کے چلا کے ہوئے جو دے کار اندر ہوندے پتر دی نشانی آ جاوے تو اس باپ نو کنا پیار ہوئے گا اپنے پوتے دے نال تے کہن لگے مکے والے ہو میں اپنے بیٹے دا نام پوتے دا نام رکھے ہے محمد صلی اللہ علیہ وسلم مکے والے نام سنیا نہ تے عربی سمجھنا نے لوگ سن وہ نہ کیا جی ایڈا عظیم نہ انہاں نو کتھوں لب گیا وہ جان دے سن جیڑا نام بولے گا تعریفاں کرن لگ جائے گا جیڑا نام بولے گا صفتاں کرن لگ جائے گا اے تے بڑی عجیب گل حاسد بندے بھی تے ہوندے نے حسد دے چاہ کے کہن لگے یار تو عبدالعزا رکھ لینا سی عبد مناف رکھ لینا سی کیویں دا نام رکھ لے سانوں بڑا عجیب پیا لگدا ہے بڑا اوکھا جہا نام پیا لگدا ہے تے دادا جی نبی پاک نو چوکے نہ دے سامنے لے آئے او مکے والے او ذرا تکو میرے پوتے نو ذرا ویکھو میرے بیٹے نو تے تاک کے آپ عدل نال جواب دیو میں نام ٹھیک رکھیا یا غلط رکھیا اللہ
اکبر میرے نبی دا نام رکھیا گیا بڑا پیارا تے یاد آئے بابا جی سعید الفت رحمت اللہ علیہ فیصلہ باب دا اللہ دا ولی میری جماعت دا ترجمان بڑی پیاری گل کی تھی اس واقعے دی ترجمانی کہ نبی جی دے بابے تے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام پوتے دا رکھیا رکھایا دادے نے سن کے تے اگوں سنایا میں پوتے دا ناغے محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادے نو کہندے نے سارے محمد تے اینا انوکھا جے آئے ساڑھے تے نزدیک اوکھا جے آئے ساڑھے تے نزدیک اوکھا جے آئے دادا جی نے سنیا دادے نے سن کے تے دادے نے سنیا تے اندر بلائے نبی جی نو چک کے گودی لے کے آئے او مکے والے او درا اکھاں تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو جنوں تک تک نہیں رج دیاں اکھاں میں نامد اس دا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دا نام بڑا پیارا ہے محمد دا معنی کیے صلی اللہ علیہ وسلم تعریف کیا گیا اللہ اکبر جنیاں تعریفیں ہی ہوں دیاں رہن جنیاں صفتیں ہی ہوں دیاں رہن اللہ اکبر ایسا پیارا نام جدی اپنے بھی تعریف کرن جدی بیگانے بھی تعریف کرن جدی یار بھی تعریف کرن جدی اغیار بھی تعریف کرن جدی سجن بھی تعریف کرن جدی دشمن بھی تعریف کرن جدی زمین والے تعریف کرن جدی آسمان والے تعریف کرن ہواما والے جدیاں تعریفہ کرن فضاما والے جدیاں تعریفہ کرن خشکی والیاں دی زبان تے جدیاں تعریفہ تری والیاں دی زبان تے جدیاں تعریفہ شرق والے غرب والے شمال والے جنوب والے عرب والے عجم والے گورے کارے میرے پیغمبر دیاں تعریفہ کرن والے اللہ اکبر ایڈیاں تعریفہ اللہ نے میرے نبی دیاں عام کی دیاں میرے نبی دا نا ایڈا سچا تے اچا تے سونا تے مٹھا تے اللہ نام ہے میرے پیغمبر دا جدیاں تعریفہ سارا جگ کر دائے سونا ارشان دا رب کر دائے ایڈا پیارا نام ہے میرے پیغمبر دا مشرقین مکہ جڑے نا او بے گئے مجلس دے اندر پچھایت لا کے کہنے لگے یار عجیب جی گالے اللہ اکبر ایک پاسے اسی دشمنی رکھنے اللہ دے رسول دی مخالفت کرنے ایک پاسے کہنے لو جی انج کر دے تے ناڑی کہنے محمد انج کر دے صلی اللہ علیہ وسلم تے تعریفہ کرن لگ جانے اے عجیب گالے یا دشمنی نبھاؤ تے یا تعریفہ کرو یا مخالفت کر لو تے یا قصیدے پڑھ لو تعریفہ بھی نہ بول کے کری جاندے ہو مخالفت بھی کی کریے شیطان نے دیتا مشورہ انہیں کہنے کرو نام بدل چھڑو انہا ظالمہ نام بدل دیتا کہندے نے آج تو بعد اسی محمد نہیں کہنا صلی اللہ علیہ وسلم بلکہ اسی مزمم کہنا ہے معاذ اللہ استغفر اللہ نبی پاک دا نہ بدل دیتا انہاں نے کہنا شروع کر دیتا جی مزمم منج کردہ ہے مزمم نے اس چیز دا دعویٰ کیتا ہے نبی پاک علیہ السلام دے صحابہ نو پتہ چلیا میرے نبی دا یاد میرے پیغمبر نو جا کے کہندہ سونیا ایک گال سنیے مشرکین مکہ جڑے نے اللہ اکبر بڑے بکواس کرن لگ گئے میں نو بڑی پریشانی ہوئی گال سن کے اللہ دے نبی جی او تو انو مزمم کہن لگ پہنے ہونا تو اڈا نام ہی وگاڑ چڑھے ہے قربان جاما سونے نبی دی بصیرتوں صدقے جاما سونے نبی پاک علیہ السلام دی سوچ تے فکر توں آقا فرمان دینے صحابیہ تو ہوں کا دلی پریشان ہے خوش ہو جا کائنات دے رب دا فضل ہویا ہے اللہ تعالیٰ نے سڑا نہ ہی ہونا کل محفوظ کر لیا نہ ہی بچا لیا ہے او کسے مزمم نو برا کہیں دینے تے مینو رب نے محمد بنایا ہے صلی اللہ علیہ سانو کا دی ضرورت پریشان ہون دی او مزمم نو برا کہیں دینے تے میں مزمم ہے ہی نہیں سانو تو ماشاءاللہ کوئی آکے بندہ کہہ چھڑے نہ اینج گال ہوئی اوہ میں بندہ مار دیا میرے بارے گال میرے خلاف گال
نکی جی گل کسی نو کر لین دیو تے پھر اسی او زبان کھولاں گے تے او جناب گلاں سناواں گے. آ نہیں بھائیو نرمیاں پیدا کر, گلاں مکایا کر, رولے مکایا کر, ودایا نہ کر. نبی پاک علیہ السلام نو آ کے صحابی کہندا سونیا اونا تہاڈا نام بدل چھڈیا ہے. آقا فرماندے نے پھر کی ہویا؟ او مزمم نو برا کہندے نے, میں مزمم ہے ہی نہیں. گل ہی مکا چھڈی دو جملے ہیں. صحابی دی ٹینشن ہی ختم کرتی. اسی تکے دی لڑائی پا کے بہ جانے. میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ فرماندے نے جامعہ محمدیہ اکاڑے پڑھدے سی تے مولانا لکھوی رحمت اللہ علیہ اینج کر کے چار پئی تے لیٹے, ایک طالب علم دوڑیا کہندا استاد جی فلاں جڑا مولوی ہے نا اونے تانوں بڑیاں گالاں دتیاں, بڑیاں ہی گالاں دتیاں. استاد جی اٹھ کے بہ کے نا مسکران لگ گئے. کہندا جی تسی ہسی جاندے اونے گالاں دتیاں. کہندے ہسدا اس گل تے اونے دتیاں تے میں لئیاں ہی کوئی نہیں. اونے گالاں دتیاں نے تے میں لئیاں ہی کوئی نہیں. لو جی گل مو گئی. دیندا رہے اپنی زبان نال گالاں, میں لئیاں ہی نہیں. ایویں تکے نال اسی اپنے تے سر تے پا لینے. انہیں مینوں کیا ہونا ہے, میں انج کراں, مینوں جاندا نہیں بھی تو کوئی درندہ ہے, کوئی جانور ہے بھی تینوں اسی جاندے ہی نہیں. انسان ہے نا. لڑائیاں ختم کریا کرو, روڑے مکایا کرو. ساڈے ماشاءاللہ ایتھے مسئلہ ہے بھی جناب صلح ہو رہی ہوندی ہے تے اسی انج دا کے نقطہ پٹنے ہاں, لڑائی پوا کے ٹر جانے. نہیں بھائیو, روڑے مکایا کرو. جناب عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہے ہیں. طواف تے ایک بندے دے پیر آ گئے. انہوں پتہ نہیں بھی وقت دا حکمران ہے. وہ موڑ کے ویکھا, کہندا تو انا ہے؟ آپ مسکرا کے کہنے لگے نہیں بھائی میں انا نہیں. اگے چل پہ طواف کرنے لگے. شورتیاں پھاڑ لیا سپاہیاں نے. تو وقت دے حکمران نو بندہ بولنے بھائی انہیں چپیڑا ماریاں. کہ آپ مڑ کے او کیوں مار دیو, انہیں کی کیتا ہے؟ کہنے لگے امیر المومنین انہیں توانوں انا کیا ہے, بدتمیزی کی تھی. کہنے پھر کی؟ انہیں پوچھا بھی تو انا ہے تے میں دسیا میں نہیں انا. گل تو ختم ہوگی. تسی کہا دے روڑا پہ میں ماری جاندے ہو. اگر ساڈا انج دا نظریہ تے سوچ فکر بن جائے نا تے لڑائیاں ہون جی نہ ہوں. نبی پاک علیہ السلام دے علم اندر ہے, میرے پیغمبر نو پتہ ہے کہ مینوں مزمم بول رہے ہیں, پر میرے نبی نے اللہ اکبر کمال بصیرت تو کم. میرے پیغمبر فرماندے نے او مزمم نو برا کہندے نے تے میں مزمم ہے ہی نہیں, مینوں رب نے محمد بنا. اے کڈا سونا نام محمد دا, جس نام دیاں ریساں اس نام دیاں ریساں کونے کرے. کڈا سونا نام محمد دا, اس نام دیاں ریساں کونے کرے. اعزاز غلیمہ دائی دا, جنوں ملیا محبوب خدائی دا, جدی گود چوالی کوثر دا, اس ماں دیاں ریساں کونے کرے. اللہ اکبر. نبی پاک دا بڑا پیارا نام ہے, بڑا سونا نام ہے. حضرات محترم جی میں نام پیارا ہے, یہ نام سونا ہے, اس نام دا ادب بھی کرنا ہے, اس نام دا احترام بھی کرنا ہے, اس نام دی قدر بھی کرنی ہے. پہلا کم پتہ کی کرنا ہے, جدوں بھی تواڈے سامنے نبی پاک علیہ السلام دا نام نامی اس میں گرامی آ جائے, نبی پاک علیہ السلام دی ذات تے درود پڑھنا ہے, محبت نال پڑھنا ہے, پیار نال پڑھنا ہے, ذوق شوق نال پڑھنا ہے, ضرور پڑھنا ہے, درود ضرور پڑھنا ہے. جان دیو جڑا بندہ نبی پاک علیہ السلام دا نام سن کے جان بوجھ کے درود نہ پڑھے, وہ بڑا وڈا بخیل بندہ ہے, بڑا وڈا لامتی بندہ ہے, بڑا وڈا کمینہ بندہ ہے. جڑا جان بوجھ کے میرے نبی دی ذات تے درود نہیں پڑھدا. آج تک تسی لوکاں کول سن دے آئے ہوگے اے وہابی لوگ نے, اے درود دے منکر نے, درود پڑھ دے کوئی نہیں, درود نہیں پڑھ دے. اے نا ویرے اینج نہ کیا کر, میرے سٹیج دے اتے میری جماعت دے اکابرین اور میرے جناب علاقے دے سرخودہ علاقہ دے جناب نامی گرامی علماء بیٹھے نے, میری جماعت دے ذمہ دار بیٹھے نے. مہمان دی گودی اندر نہیں, اپنے علماء دی موجودگی اندر سٹیج تے باوضو بہ کے کہہ رہے ہیں درود پڑھیا کرو, درود ضرور پڑھیا کرو. باقی میرے
عقیدے دی گل میرا تے عقیدہ اے وے اللہ و نماز قبول ہی نہیں کر دے جدی اندر میرے نبی دی ذات تے درود نہ پڑھیا جائے اللہ تعالی و نماز جنازہ قبول نہیں کر دے جدی چ میرے نبی دی ذات تے درود نہ پڑھیا جائے اس دعا نو اللہ ردی علی ٹوکری چ سٹ دیندا ہے جدی اندر میرے نبی دی ذات تے درود نہ پڑھیا جائے درود پڑھیا کرو لوگ آندے نے پڑھ دے نہیں میں کہنا بھائی پڑھیا کرو پر کڑیا نہ کرو درود پڑھنا ہے پر کڑنا نہیں کڑن تو کی مراد آپ نہیں بنانا اے جی درود لکھیے درود ہزاریے درود کروڑیے نہیں درود پڑھنا ہے مگر مسنون پڑھنا ہے اللہ اکبر جدو آیت کریمہ نازل ہوئی نا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ تعالیٰ فرماتے ہیں ایمان والے ہو میرے نبی دی ذات تے درود اور سلام پڑھو توجہ کریا جے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین میرے پیغمبر کو لا گئے کہنے لگے سونیا اللہ کہندہ سلام کہنا ہے درود پڑھنا ہے اللہ دے نبی جی تے پتہ ہے ایدہ طریقہ تے سانو معلوم ہے تو انو سلام کی میں کہنا ہے تسی بیٹھے ہو اسی آکے تو انو سلام عرض کرنے ہاں اللہ اکبر نماز دے اندر اسی سلام کہنے ہاں وہ سونے ہاں محبوبہ اللہ دے نبی جی اے تے دسو نظرہ توڑے تے درود کی میں پڑھنا ہے درود دے بارے سمجھاؤ نا ایمانداری نال مینو دسو نا یار اے جڑے میرے نبی دے صحابہ میرے پیغمبر کو لائے بیٹھے نے اے عربی دان ہے کہ نہیں بڑی چنگی عربی جان دے نے پھر اکثریت دے نال عربی لوگ تے بڑے شاید ہوندے سن شاعری دا بڑا ذوق شوق رکھن والے سن اللہ اکبر پھر اینا دے دل اندر جنہ پیار سی میرے کملی والے دا اسی تیو دی جناب حضرات محترم سومیں اسے چوی نہیں پہنچ دے اینا پیار سی ایڈی محبت سی ایمانداری نردس اور بھی دہانوی نے محبت بھی بڑی ہے یہ درود مرضی دا پڑھنا ہوندہ اپنا بنا کے پڑھنا ہوندہ تے سارے اپنا بنا کے لہ آندے لو جی سونیا سنو نظرہ میں ایک درود بنایا ہے میرے کو سنو نا دو جا کہنا میرے کو سنو نا میں چنگا پڑھیا میں انہوں بڑی محبت ہے اپنی محبت دا اظہار کر دے مگر نانا صحابہ جان دے نے درود پڑھنا نیکی ہے اجر ہے درود پڑھنا اللہ جزائے خیر دین دے نے اللہ اجر عطا کر دے نے تے اجر اس نیکی دا ہی لبنا ہے جڑا نبی پاک دے طریقے دے مطابق کیتی گئی صحابہ کہندے نے سونے ہے اسی عربی دانا بنا سکدے میرے پیغمبر دے صحابہ کولوں درود مگر کہندے سونے پڑھنا ہوئے جڑا تسی سمجھانا ہے اللہ دے نبی تسی دسو تے میرے نبی کی دسیا سی اللہم صلی علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم درود پڑھ جڑا میرے نبی نے دسیا میرے نبی نے اللہ اکبر حضرات محترم ایڈے جامع کلمات میرے پیغمبر نے سمجھائے نے لہذا درود پڑھنا ہے درود دے بڑے فائدے جے ویریو جڑا بندہ نبی پاک دی ذات تے ایک مرتبہ اخلاص نیت نال درود پڑھے اللہ اندے تے 10 رحمتہ نازل کر دینے اللہ اندے 10 درجات بلند کر دینے 10 نیکیوں دے نامہ مالچ لکھ دیتیاں جاندیاں نے اللہ اندے 10 گناہ بھی معاف کر دینے درود پڑھیا کر کسرت دے نال جڑا بندہ کسرت نال میرے نبی دی ذات تے درود پڑھے اللہ اندے گناہ مٹھا دینے اللہ اندیاں ٹینشناں بھی ختم کر دینے لوگ آندے نے درود نہیں پڑھ دے میں آنا بھائی پڑھیا کرو آقا تے درود تے سلام پڑھئے ہر ویلے ہر صبح شام پڑھئے پڑھے درود تے بلاماں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں درود پڑھنا نبی پاک دی ذات دا آپ دے نام دا ادب کرنا احترام کرنا قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میرے پیغمبر دی ذات دا کتنا ادب کریا کر دے کتنا حیا کریا کر دے سنیا جے ذرا محبت نال گل پیار نال سنیا جے اللہ اکبر صلح حدیبیہ دا موقع ہے اینج نبی پاک علیہ السلام نے نا مشرکین مکہ نال معاہدہ کر لیا ہے آقا فرمان دینے علی جی سنیا محبوبہ فرمایا جڑا معاہدہ ہو گیا مکے والے نال ادھر تحریر تے کر چھڑو قلم لے کے جی اللہ دے نبی جی دسو کی لکھنا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نام نال آغاز کر میرے علی لکھ لیا ہے تے حضرت علی نو میرے نبی فرمان دے لکھنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے علی پاک نے میرے نبی دا نام ہی لکھ لیا ہے تے ادھر حضرات
محترم مشرکین مکہ دا جڑا سفیر ہے وہ بول پیا کہن لگا جی ایک ہی لکھ دے پے ہو آقا فرماندے میرا نام لکھ دے پیا میرے نال ہی تے تہاڈا معاہدہ ہویا ہے کہن لگے نہیں ساڈا کوئی نہیں معاہدہ تہاڈے نال ہن کی بنیا اسی گلاں تے تہاڈیاں ساریاں من لئیاں نے ہن کی اعتراض ہے کہندے جی اس لفظ تے اعتراض ہے جڑا تسی رسول اللہ لکھیا ہے اسی تانوں رسول مندے کوئی نہیں ہاں لہذا اگر صلح کرنی ہے تے پھر محمد بن عبداللہ لکھو صلی اللہ علیہ وسلم پھر صلح ہوئے گی اللہ اکبر ہوئے لوگوں کیوں انج پہ کر دیو نبی پاک علیہ السلام کہنے ہونگے میرا نام اللہ اکبر محمد ہے تے میں اللہ دا سچا رسولہ صلی اللہ علیہ وسلم کیوں اعتراض بنا دیو کہنے لگے جی تسی ہو گے اللہ دے نبی مگر اسی تے نہیں نہ مندے تنو اللہ دا رسول لہذا اسی انج صلح کوئی نہیں کرنی اللہ اکبر توجہ کریا جی تھے کہ اس سفیر نے جملہ بولے ہے شاید تڑی سمجھ چاہ جائے سرگودے دے باسی ہو تے فقیر دی گل تڑے سینے چتر جائے کہندہ ہے جی تانو رسول ہی اگر مان لئیے تے پھر اسی کونوں نے اعتراف کرنے والے اسی تانو رسول نہیں مندے ہی تے تہاڈا ساڈا اختلاف ہے اللہ اکبر جے رسول مان لیا پھر تے سانو تہاڈیاں ساریاں مننیاں پینیاں نے پھر تے تہاڈی تابعداری کرنی پینی ہے لہذا اسی رسول نہیں مندے رسول منیا تے پھر اسی کونوں نے تہاڈے تے اعتراض کرنے والے تہاڈے تے پابندیاں لان والے کی سمجھ آئی اس دور دا مشرک تے کافر بھی یہ گل چنگی طرح جاندا ہے جے رسول اللہ مان لیا تے گلاں ساریاں مننیاں پینیاں نے اسی جدی پشتی مسلمان اسی خاندانی مسلمان اللہ اکبر 40-50 سال دیاں 60 سال دی عمر ہو گئیاں کلمہ پڑھدیاں اللہ دیا بندیا کلمہ پڑھنا ہے پر اللہ دے نبی دا کہنا بھی منے کدی کلمہ بھی پڑھی جانے تے چوریاں بھی کیتی جانے کلمہ بھی پڑھی جانے ڈکیٹیاں بھی کیتی جانے کلمہ بھی پڑھی جانے تے سینے چ نفرتاں بھی پالی جانے کلمہ بھی پڑھی جانے تے حسد تے بغض تو بعد ہی نہیں آندے کلمہ بھی پڑھی جانے تے ناپ تولے چ کمیاں بھی کیتی جانے کلمہ بھی پڑھی جانے تے اپنیاں بیٹیاں پہناں دے حق بھی کھادی جانے کلمہ بھی پڑھی جانے شراباں بھی پیتی جانے کلمہ بھی پڑھی جانے زنا بھی کیتی جانے کلمہ بھی اوئے نہیں ہو سنیا کتھے یاد ہے قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ فرمایا کردے سنو لوگو جدا کلمہ پڑھیندا ہے او دے آنکھیں بھی لگیندا ہے جدا رسول جنوں من لیا جائے او دی تابعداری بھی کیتی جاندی ہے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ میرا نبی جو دے دے انہوں لے لو جتھوں روک دے تو روک جاؤ اللہ اکبر سمعنا واتانا میرے پیغمبر دی اطاعت کرنی ہے نبی پاک علیہ السلام دا حکم ہے کلمہ پڑھن دا فائدہ ادو ہوئے گا سرگو دے والے 120 جنوبی تیر دا گرتوان والے ہو ادو فائدہ ہونا ہے جدو میرے نبی دی تابعداری کی تھی جدو میرے نبی دی اطاعت اندر زندگی گزاری پھوکے ناریاں دا فائدہ کوئی نہیں ہونا جھوٹے وعدیاں دا فائدہ کوئی نہیں ہونا میں محب رسول ہاں گل ایک بھی نہیں مندا نماز ایک بھی نہیں پڑھدا کوئی فائدہ نہیں معذرت دے نال ایسیاں تیریاں محبتاں تے ایسے تیرے پیار دا لہذا عمل والی زندگی گزاریے یار کافر نو اس بات دی سمجھے یہ رسول اللہ مان لیا تے گلاں ساریاں مننیاں نے مسلمانوں کے کیوں نہیں تو مندا کیوں نہیں تو نبی پاک دا تابعدار بندا دوسری گل سنیا جے صحابہ کنا ادب کر دے میرے نبی دے نام دا جدوں میرے پیغمبر نے ویکھا اچھا کی چاہندے ہو کہن لگے جی رسول اللہ مٹا دیو تے بن عبداللہ لکھ دیو پھر اسی جناب معاہدہ کرنے آئے قربان جاواں میرا نبی کنا رحیم نبی ہے میرا نبی کنا کریم نبی ہے میرے نبی دے سینے اندر کنا پیار امت دا کتنا صلح پسند میرا پیغمبر کتنا اتفاق و اتحاد نو فروغ دین والا میرا پیغمبر ایتے کسے مولوی صاحب دے نال 4 القاب نہ لکھے جاون تے مولوی جی ناراض ہو جاندے نے کسے چودھری نو 4 تورے نہ لائے جاون تے روز کے ٹر پیندے نے چودھری اوئے نہ سونیا میرا نبی امام الانبیاء ہے میرا نبی کائنات دا سردار ہے پھر بھی میرا پیغمبر فرماتا ہے علی پیاریا گل سن میں اللہ دا سچا رسول ہاں سچا نبی ہاں اللہ اکبر اے منن میں پھر بھی اللہ دا رسول اے نہ منن میں پھر بھی اللہ دا رسول چل علی جی انی گل نال صلح کر دینے تے تو رسول اللہ مٹا دے سیاہی پھیر دے اللہ اکبر چلو صلح ہونی چاہیے اتفاق ہونا چاہیے اتحاد ہونا چاہیے میرے نبی دی سوچ کڈی چنگی میرے نبی دی فکر کڈی چنگی میرے نبی دا انداز کڈا پیارا پر میں چل یار میں اللہ دا سچا نبی ہاں فرق کوئی نہیں پینا چل جینج صلح کر دینے تے میرے علی پاک رضی اللہ تندی اکھاں برس گئیاں نے پر میں سونیا اللہ دے نبی جی میرے ہتھاں چینی طاقت نہیں ہے میں تواڈے نام تے سیاہی پھیر جا عدد میرے نبی دے نام
نام دا حیا میرے نبی دے نام دا سونیا میرے ہتھاں چینی طاقت نہیں ہے میں تہاڈے نام تے سیاہی پھیر جاواں اللہ دے نبی تسی حکم دیو علی بچے شہید کران نو تیار ہے جان دا نذرانہ پیش کرن نو تیار ہے پر سونیا علی چینی طاقت نہیں تہاڈے نام تے سیاہی پھیر دے سونیا یہ کم علی کولوں نہیں ہوئے گا حضرات محترم میں عام بندے دی گل نہیں پیا کردا میں شیر خدا دی گل پیا کردا جے عام بندے دی گل نہیں میں فاتح خیبر دی گل پیا کرنا عام بندے دی گل نہیں میں سیدہ فاطمہ دے سر دے تاج دی گل پیا کرنا عام بندے دی گل نہیں میں نبی پاک دے داماد تے امیر المومنین خلیفۃ المسلمین دی گل پیا کرنا میرے علی فرما رہے نے سونیا میرے چینی ہمت نہیں ہے میرے ہاتھ چینی طاقت نہیں ہے کہ میں تڑے نام تے سیاہی پھیر جاواں بڑی معذرت دے نال سرگودے والیو آج تیرے ملک دے مولویاں چ بڑی ہمت آ گئی ہے بڑی طاقت آ گئی ویکھیا نہیں جے 12 ربیع الاول دا دیہاڑا سی ایڈا وڈا کیک بنایا گیا ایڈا وڈا کیک اودے تے میرے نبی دا نام لکھیا گیا اودے تے کلمہ لکھیا گیا تے مولوی چھریاں نال کٹ کٹ کے میرے نبی دا نام کھا کے پیس بنا کے اللہ اکبر اوے میرے علی چ ہمت نہیں میرے نبی دے نام تے سیاہی پھیر جاوے مولویاں چ ہمت آئی ہے انہاں چھریاں چلا کے میرے نبی دا نام کٹ کٹ کھادا ہے ہائے زمین کیوں نہ پھٹ گئی آسمان کیوں نہ زمین تے ڈگ پیا اتنی بے ادبی میرے نبی دے نام دی اتنی گستاخی میرے نبی دے نام دی اللہ دے بندے اپنی آدماں تے غور کریا کر انج دا کام تے نہ کرنا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ماشاءاللہ اہلا سہلا مرحبا ماشاءاللہ ماشاءاللہ اہلا سہلا مرحبا نعرہ تکبیر نعرہ تکبیر اور شاہ صاحب آگے جاگ جاؤ اللہ دے بندے ہو نعرہ تکبیر شان مصطفیٰ مسلک حق مسلک اہل حدیث اہل حدیثوں کا بادشاہ اہل حدیثوں کا بادشاہ ماشاءاللہ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا ماشاءاللہ ماشاءاللہ خطیب پاکستان ترجمان کتاب و سنت وکیل اہل حدیث تشریف لے آئے نے سید سبتین شاہ نقوی صاحب حافظ اللہ توجہ کرے آجے غور کرے آجے میں اجے آدھے جو پہنچیا توجہ ہے توڑی آدھے جو پہنچ گئی گڑی تو توجہ کرنی ہے گل بڑی پیار والی چل رہی ہے اللہ اکبر حضرات محترم اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی فرمایا میرے پیغمبر دی توہین نہ کر بیٹھے آجے میرے نبی دی بے ادبی نہ کر بیٹھے آجے جڑا بندہ میرے نبی دی بے ادبی کرے گا میرے نبی دا ادب نہ کرے احترام نہ کرے ان تحبط اعمالکم اسی اعمال برباد کر چھڑاں گے نیکیاں ضائع ہو جان گیاں لہذا مسلمان بھائیو اللہ دے نبی دے نام دا ادب احترام کرنا ہے میرے علی فرماندے نے سونیا میرے ہتھ چینی طاقت نہیں میں تہاڈے نام تے سیاہی پھیر جاواں آج تیرے ملک اندر کی کچھ نہیں ہویا 12 ربیع الاول والے دیہاڑے تیرے پنڈ دے چوکاں چرستیاں دے اندر تیرے شہر دے جناب چوکاں دے اندر نبی پاک دا روضہ بنایا گیا ہے ماڈل بنایا گیا ہے تے پھر میں اگلے دن ویکھیا مینوں نظر نہیں آیا کی ہویا پتہ لگیا جی راتی ٹھڈے مار کے توڑ دیتا گیا نبی پاک دا روضہ راتی لتاں مار کے جناب توڑ دیتا گیا مٹیاں دیاں اڑا دیتیاں گئیاں تے پھیلا دیتیاں گئیاں اور مینوں ایمانداری نال سرگودے والے جواب دیا جے میرے مسلمان بھائیو اج دا کوئی ناروے دا کتا کوئی ڈنمارک دا کمینہ اٹھے تے ویڈیو بناوے نبی پاک دا روضہ مبارک بناوے تے وخاوے جی نبی پاک دا میں روضہ بنایا تے رات نوں ٹہا دے وے لتاں مار کے تے سٹ دے وے ندی نالیاں دے اندر اللہ اکبر کی کہو گے تسی تے جناب جا کے موٹر وے بلاک کر لو گے سرگودے دے مہن بازار بلاک کر لو گے لو جی زیادتی ہو گئی ہے اس ظالم نے نبی پاک علیہ السلام دے روضے دے توہین کیتی ہے مینوں دسنا اگر او کرے تے بلاک کرنا روڑا نو مینوں دسنا نکلا نہ روڑا تے نعرے حرمت رسول دے مارنا ہے ہن مینوں دس میں کیدا گربان پکڑا ہن مینوں دسنا میں کینوں جناب جا کے گستاخ آکھا اے نا ویریا میرے نبی نال محبت دے دعوے بھی کرنا ہے تے حضور دے نام دی توہین بھی کرنا ہے نہ کریا کریں جے کم نہ کریا کر میرے علی فرماندے نے سونیا
میرے اتنے چینی طاقت نہیں ہے میں تڑے نام تے سیائی پھیر جاواں اللہ دے نبی جی اللہ اکبر میرے پیغمبر نے آپ پکڑ لیا تے اپنے اتنا نال آپ سیائی میرے نبی نے لائی حضرات محترم میرے نبی دے نام دا اتنا ادب کر دے صحابہ اتنا احترام کر دے صحابہ تسی بھی قدر کریا کرو تسی بھی نبی پاک علیہ السلام دے نام دے احترام عزت کریا کرو اللہ اکبر بڑا سونا نام میرے پیغمبر دا فرمایا انا محمد صلی اللہ علیہ وسلم اگے فرمایا وا اللہ اکبر آقا فرماتے ہیں وانا احمد صلی اللہ علیہ وسلم میرا دوسرا نام احمد یہ دا ذکر بھی قرآن پاک اندر موجود ہے فرمایا ومبشرم برسولی یاتی من بعد اسمہ احمد حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو خوشخبری سنا رہے نے میرے بعد ایک نبی آن والا ہے جدا نام احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم حضرات محترم احمد دا جناب معنی بھی بڑا پیارا ہے اللہ دیاں تعریفاں کرنے والا اللہ دی ثنا بیان کرنے والے اللہ دیاں صفتاں بیان کرنے والے میرے پیغمبر اٹھن تو لے کے رات دے سون تک اللہ دیاں تعریفاں ہی کر دے رہیں دے اللہ دی ثنائی بیان کر دے رہیں دے اللہ اکبر بیدار ہوئے میرے پیغمبر الحمدللہ اللذی آیانا بعدما اماتنا و الیہ النشور یوتی پائی بسم اللہ واشروم جان لگے بسم اللہ ہر جگہ تے ذکر اللہ دی لاب دا محمد دا مانیے صلی اللہ علیہ وسلم دا سارا جاگ جی دی تعریف کرے تے احمد دا مانیے جڑا جاگ تو ود کے رب دی ذات دی تعریف کرے اللہ اکبر تیسرا نام میرے پیغمبر دا فرمایا وان الماہی ایک میرے نبی دا نام ماہی ہے ماہی بڑا سونا نام ہے بھی میرے نبی دا اللہ اکبر دا معنی پتہ کیے الذی یمحو اللہ بالکفر میرے پیغمبر ماہی بن کے آئے نے کفر دا خاتمہ کرنے واسطے شرک دا خاتمہ کرنے واسطے کفریات جہالتاں نو مٹان واسطے میرا پیغمبر آیا ہے اللہ اکبر سونیا پیارے میرے نبی نال محبت میرے نبی نال پھر نبی پاک علیہ السلام دے مشن نو اپنائیے اوے عاشق رسول صدہان والے تے حضور دی آمد دے جشن منان والے میرے نبی دے مشن وال کون جائے گا حضور دے آن دے مقصد نو کون اپنائے گا میرے نبی کفر دا خاتمہ کرنے واسطے آئے میرے نبی جہالتہ مکان واسطے آئے میرے نبی شرک والی جہالت دا خاتمہ کیتا ہے بے حیائی والی جہالت دا خاتمہ کیتا ہے نفرتاں تے قدورتاں والی جہالت دا خاتمہ کیتا ہے بیٹیاں نو زندہ دفن کرنے والے نو تیاں دا محافظ بنانا ہے میرا پیغمبر یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ میرے پیغمبر منہج لے کے آئے نے مشن لے کے آئے نے دنیا دیاں جہالتاں مکان واسطے اگر پیارے نہ اللہ دے نبی نہ پھر سونے نبی دا مشن لے کے اگے چلیے سنا پڑھ پڑھ کے لوکاں نو قرآن تے جہالتاں دا خاتمہ کریے او جہالتاں جنہ دا میرے نبی خاتمہ کیتا سی آج تیرے ملک چ پھر آج پیاں کر دیاں نے ہر چوک تے نواں مشکل کشا آج نواں حاجت روا بنیا پہ مٹائیے کفر والی جہالت نو شرک والی جہالت نو اللہ اکبر نفرتاں کنیاں ہو گئیاں سکا پرا ایک بلس زمین دی خاطر سکے پرا دی چھاتی چ 5 گولیاں مار دیندا ہے اس نفرتاں نو مکائیے محبتاں پیدا کریے اے ویریا میرا نبی حیا دا درس دین واسطے آیا ہے کفریہ جہالتاں دا خاتمہ عرب والے لوگ بے حیا ماں بہن بیٹی دا کوئی حیا نہیں میرے نبی نے اس معاشرے نو آ کے حیا دار بنایا آج بھی پھر وہ رسم آ گئی آج پھر وہ جہالت روج تے آ گئی سکا پرا دی عزت لوٹی جاندا ہے پتیجا چاچے دی عزت لوٹی جاندا ہے اوے سونیا غیرت والا بن اگر تو میرے نبی دا سچا یار ہے تے پھر حیا والا بن جا میرے نبی بیٹیاں دے حق دین واسطے آئے میرے نبی بیٹیاں دی عظمت بیان کرنے واسطے آئے میرے نبی دی آمد تو پہلا لوگ تیاں نو زندہ مٹی چ ناپ دیا کر دے میرے نبی آگے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور نبی پاک نے بیٹی دی عظمت بیان کی تھی بیٹی دی فضیلت بیان کی تھی حضرات محترم میرے نبی آئے تیاں نو حق لے کے دین واسطے حاجی صاحب آپ ہی تیاں دے حق ماری جاندے نے عاشق بنیا پھردا ہے محب بنیا پھردا ہے بہن دا حق آپ نے پیا دیندا میرے نبی ماہی بن کے آئے نے ماہی الذی یمحو اللہ بالکفر میرے پیغمبر کفر دا خاتمہ کرنا کون آیا ہے اوے سونا جگتے شاہ
आया सोना जग ते शाह उमम आया वंडन दुखियां दे गम आया वंडन दुखियां दे गम आया कोई अब्दुल्ला दा चैन चुमे कोई जुल्फ चुमे कोई नैन चुमे कोई अब्दुल्ला दा चैन चुमे कोई जुल्फ चुमे कोई नैन चुमे और कोई जुल्फ चुमे कोई नैन चुमे चुम्मन जिब्रील कदम आया चुम्मन जिब्रील कदम आया वंडन दुखियां दे गम आया जिंदा कबरां विच पैंदियां सी आका आए बेटियां कहंदियां सी आका आए बेटियां कहंदियां सी तेरा आवना साडे कम आया तेरा आवना साडे कम आया वंडन दुखियां दे गम आया फरमावानल हाशिर अल्लाहु अकबर अल्लज़ी युहशरुन नास अला कदमैया नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह ने मैनू हाशिर बनाया हाशिर गल मैं 10 मिनटां च मुकानी हुण तवज्जो करिया जे मेरे वाल बड़ी मुहब्बत दी गल समझाण लगा फरमाया मैं हाशिर बन के आया अल्लाह पूरी कायनात दे लोगां नू मेरे कदमां ते जमा कर छड्डणगे हाशिर दे कई माने बनणगे दो सूरतां तुहाडे सामने रखां हज़रात मोहतरम पहली सूरत पता है की है अल्लाह ताला ने मेरे नबी नू अल्लाहु अकबर आलमगीर रिसालत अता कीती है फरमाया वमा अरसलनाका इल्ला काफ़तल लिन्नासी बशीरम व नज़ीरा सोहणिया असां तन्नू आलमगीर रिसालत दी है जहाना वास्ते मुबशर और नज़ीर बना करके भेजे है तवज्जो करिया जे गौर करिया जे हुण क़यामत तक जितने लोग आणगे जेड़ा जेड़ा बंदा मेरे नबी दे कदमां पीछे कदम रखदा जिंदगी गुजारे हुजूर दा तरीका अपनावे मेरे पैगंबर दी इत्तिबा च जिंदगी गुजारे वो कामयाब है बाकी सारे नाकाम ने बाकी सारे जनाब राह रास्त तो भटक गए ने दावत अहले हदीस है मनहज अहले हदीस है फिक्र अहले हदीस ले जा अल्लाह ये मसला छोटा जा मसला नहीं है अल्लाहु अकबर मेरे नबी दी इत्तिबा दे बगैर निजात नहीं होनी ये मसला बड़ा बड़ा है अल्लाह दे कुरान को इस गल दी मैं तेनू गवाही लेके देवां अल्लाह फरमांदे ने वा इज़ अखज़ल्लाहु मीसाकन नबिय्यीन लमा आतैतुकुम मिन किताबिम व हिकमा सुम्मा जाअकुम रसूल मुसद्दिकुल लिमा मअकुम अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने आलम अरवा दे अंदर असी अपने नबियां दी जमात को एक वादा लिया अहद लिया अंबिया दी जमात मैं तैनू दुनिया ते भेजना है नबी बनाना है रसूल बनाना है किताबों हिकमत अता करांगा जदों मेरा आखिरी नबी आ जाए खातमुन नबीयीन आ जाए ना ते मेरे नाल वादा करो इकरार करो इस गल दा फिर तुसी अपनियां नबुव्वतां नहीं चलाणियां अपनियां रिसालतां नहीं चलाणियां अपनियां किताबां पढ़ के नहीं सुनाणियां बल्कि मेरे नबी दी किताब लोगों नू सुनानी है मेरे नबी दी पैरवी करनी है मेरे नबी दी नुसरत करनी है मेरे नबी दी इत्तिबा जिंदगी गुजारनी है की समझ आई अल्लाहु अकबर सोहणिया अल्लाह अपने सच्चे नबियां नू कह रहा है रसूलां नू कह रहा है मेरा नबी आ जाए फिर तुहाडियां शरीयतां तुहाडियां किताबां ठप के तुसी रख देनियां ने ते मेरे नबी दा अल्लाहु अकबर उम्मती बन जाना है मेरे नबी दी इत्तिबा करने वाला बन जाना है मेरे नबी दा पैरोकार बन जाना है अल्लाहु अकबर शायद तैनू समझ आ जाए ओए अल्लाह नबियां नू कहंदा है तुसी अपनियां शरीयतां नहीं चला सकदे तू इमाम चुकी फिरना है तू मुफ्ती ते मौलवी चुकी फिरना है किथे याद है बाबा जी मुहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह फरमाया करदे सन तुसी आपे ही फैसला कर लेना तुसी आपे ही फैसला कर लेना ए मजलिस खासा आमांदी जिथे नीवी पा लई नबियां ने की रह गई गल इमामां दी अल्लाहु अकबर नबियां नू अल्लाह कहंदा तुसी अपनियां शरीयतां नहीं चलाणियां मेरे नबी हाशिर बन के आए दूसरा माना इंदा कल क़यामत दा दिन होएगा महबूब फरमांदे ने नफ्सा नफसी दा आलम हर बंदा परेशान हर बंदा गमज़दा
اپنے بیگانے ہو گئے سجن دشمن ہو گئے ہر بندے نو اپنی اپنی پیت تاکہ نبی بھی رب نفسی دیاں صداواں دے رہے لوگ چلتے ہوئے بابا جی آدم علیہ السلام کول گئے وہ جواب دے گئے سارے نبیاں نے جواب دے دیتا ہے آج کوئی ولی کم نہیں آ رہا کوئی اور نبی کم نہیں آ رہا تے دنیا کٹھی ہو کے میرے نبی دے قدماں تے جمع ہو گئی ہے اللہ بھی یحشر الناس علی قدمیہ دنیا کٹھی ہوگی ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں سرکار پکاریں گے گناہگار اور سارے نبی جواب دے گئے سارے ولی بھی جواب دے گئے پر میرے نبی جواب نہیں دینا میرے نبی سجدے پہ جانا ہے اللہ دی بارگاہ اندر میرے بھائی مظہر الاسلام صاحب تو یہی دعوت پہ دین دے سن اور ساڑی تے دعوت ہی ہے سن اور کیوں نہ دے پیچھے مردہ پھرنا جنہ جواب دے جانا ہے لڑ اس نبی دا پڑھئے جنہیں جواب نہیں دینا جنہیں شفارشی بن جانا ہے کیوں نہ اس نبی دے لڑ لگ جائیے اللہ اکبر ذات محترم توجہ کرے آجے غور کرے آجے اللہ اکبر میرے پیغمبر کو لان گے ساری دنیا میرے نبی دے قدمات جمع ہو گئی تے میرے نبی اللہ دی بارگاہ دے اندر چلے گئے اتھے کل نبیاں جدو نہ کرنی اتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی بس پیر میرے نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینے اپنا سردار بنا لینے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے آندھنے وابیاں دا پیر کوئی نہیں مرشد کوئی نہیں انج دا کسے دا ہے بھی کوئی نہیں جمیں دا ساڑھا ہے انج دا رب نے بنایا بھی کوئی نہیں کسے ماں نے انج دا جایا بھی کوئی نہیں جمیں دا ساڑھا جدوں کوئی اہل حدیث تو انہوں پوچھے نا تو اڈا پیر کون ہے انہوں جواب دیا کرو اتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا تو انہوں اپنا پیر وخامہ میدان معاشر نبی بھی ویخ رہے اللہ دے ولی بھی ویخ رہے ساری امتہ ویخ دیاں پیاں نے چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا ہے اے عظمت والا کون آیا ہے اے شاہ جڑے آندے نہیں نہ دا کوئی نہیں میں دعا کرنا اللہ کتے موقع دے میں تے میں پھاڑ پھاڑ کے آکھائیں ساڑھا آیا ہی ہونا اے ہون ساڑھا پیر آیا ہی ساڑھا پیر اتھے کل نبیاں جدو نہ کرنی کل رب دے سجن نے ہاں کرنی چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا ہے اے عظمت والا کون آیا ہے جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا بسم اللہ پڑھ کے اٹھا لینا فرمایا وانا عاقب ایک میرا نام عاقب عاقب دمانا کیے اللہ دی لیسا بعدہ نبیون فرمایا میں اللہ دا آخری رسولا میرے بعد نبوت دا دروازہ بند کر دیتا گیا ہے میں نبی آخریاں تسی امت آخری ہو میرے بعد نبی کوئی نہیں تھوڑے بعد اور امت کوئی نہیں ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین میرے پیغمبر اللہ دے آخری نبی فرمایا سونے ہو اسا تنو خاتم النبیین بڑا بتا کوئی بندہ تنو توکھا دے جائے فراڈ کر جائے لو جی خاتم دا معنی آخری ہوندہ ہی نہیں ہے ایدہ معنی انگوٹھی ہوندہ ہے ایدہ معنی جناب مور ہوندہ ہے انہوں کہ چوک معنی تو نکلے تو چل ویکان ولیٹ چل نکل جائے تو سانو چنگی طرح پتہ ایدہ معنی کیے کیونکہ ساڑھے کریم آقا خود ایدہ معنی دس کے کہنے انا خاتم النبیین لا نبی بعدی لا نبی بعدی میں اللہ دا آخری نبیان تے میرے بعد کوئی نبی نہیں آئے گا ہاں ہاں میرے بعد 30 دے قریب ایسے جھوٹے دجال ضرور آنگے جڑے کہنے گے اسی نبیان پر امتی ہو یاد رکھے جے نبی نہیں ہونگے قذاب ہونگے میں اللہ دا آخری نبی میرے بعد نبوت دا دروازہ بند کر دیتا گیا ہے حضرات محترم عقیدہ لے جاؤ نوٹ کر لو
ہوئے نعرہ پیغام سناؤ دنیا نو اللہ اکبر جدوں کوئی انج دی گل کرے تو مردئی جدوں کوئی انج دی گل کرے کوئی غیر مسلم انہوں جناب جواب دیا کر خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی رات چوک کے میرے نال جناب مل کے پیغام دیو نا تسی سارے منن والے بیٹھی ہو حضور نو تاجدار ختم نبوت من دیو تے ذرا میرے نال محبت دا اظہار کریا جے خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی گونجی وادی وادی آپ کی منادی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی ہر زمانہ سنے لے یہ نوائے ہادی لا نبی آبادی لا نبی آبادی میری پوری تقریر دا نچوڑے جملے جے ساڑھا پیغام جے علی حدیثاں دا تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں نظم ہو گئے ہیں دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں کیوں بات حرف آخر بات حرف آخر ذات انفرادی لا نبی آبادی لا نبی آبادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی ان کے بعد اب کوئی بھی مرتبہ ہے ان کا ان کے بعد کوئی پائے گا نہ لوگو پائے گا نہ لوگو ذل یا بروزی اب کوئی پیغمبر آئے گا نہ لوگو آئے گا نہ لوگو کیوں آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی لا نبی آبادی مل کے پڑھیا جے لا نبی آبادی لا نبی آبادی ماں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین فرما گئے ہیں ہادی لا نبی آبادی السلام علیکم ورحمۃ